اللہ وبرکاتہ. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى قال رب لما حشرتني أعمى وقد كنت بصيرا. اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وسلم وبارك عليكم تسليما كثيرا. سامعین محترم، واجب الاحترام دوستو، بھائیو، عزیز قابل قدر نوجوان ساتھیو، پردہ اندر بیٹھ کر سماعت فرمانے والی اسلامی روحانی ماؤ معززات موقرات بہنوں، عزیزم طلباء کرام و معززات طالبات، رمضان المبارک دا پہلا خطبہ جمعہ المبارک ہے. اس مبارک مہینے دا پہلا جمعہ اصلاح و رہنمائی دی خاطر پکا سچا سچا نمازی بنانے واسطے اور رمضان المبارک دیاں عظیم الشان گڑیاں سمیٹنے واسطے کتاب و سنت دے سونے سونے پھل
سونیاں سونیاں حدیثاں تے قرآن دی آیات بینات جناب دی عدالت اندر رکھنے دا ارادہ رکھنا، اللہ تعالیٰ کو دعا فرماؤ اللہ تعالیٰ شرح صدر عطا فرمائے، اور پھر صحیح معنی اندر سمجھ کے سانو سارے میرے سمیت عمل کرن دی اللہ توفیق اور ہمت عطا فرمائے۔ پیارے بھائیو، اللہ دا ذکر اس مہینے اندر انسان نو کثرت نال کرنا چاہیے، بلکہ میں یہ سمجھنا کہ اس مہینے ہی نہیں ساری زندگی انسان نو عمل جڑا ہے وہ کثرت نال کرنا چاہیے، اللہ دا ذکر کثرت نال کرنا چاہیے۔ اللہ تعالیٰ نے ذکر دیاں بڑیاں ساریاں فضیلتاں بیان فرمائیاں نے، مگر یہ بات واضح رہے کہ جڑا بندہ ذکر تو اعراض کرے گا، اعراض دا معنی ہے کہ پتہ ہے کہ اس دے فضائل و مناقب، اس دے فوائد کیا نے، مگر اس دے باوجود وہ ذکر نہیں کرتا، تو یہ سمجھ لو کہ وہ بندہ اعراض کر رہا ہے، سائڈ تے ہو رہا ہے، وہ بات پسند ہی نہیں کرتا کہ میری زبان تے اللہ دے ذات دا ذکر جاری ہو جائے، یا میری جبین نیاز اللہ دے دار وچ جھک جائے، وہ یہ بات پسند ہی نہیں کرتا کہ میں اللہ دا نام اپنی زبان وچوں لے لواں۔ مالک کائنات نے فرمایا جڑے لوگ میرے ذکر تو اعراض کرن گے، میں انہاں دی معیشت انہاں واسطے تنگ کر دیاں گا، اور جس دن قیامت قائم ہوئے گی میں انہاں نو اپنے دار وچ کھڑا کراں گا تو اکھیاں تو اندھیاں کر کے کھڑا کراں گا۔ ہوں جڑا اکھیاں تو اندھا کر کے کھڑا کرنے دا مقصد اور معنی بیان کیتا گیا ہے، وہ یہ نہیں ہوئے گا کہ انسان دیا اکھیاں دی جڑی بنائی ہے وہ ختم کر دیتی جائے گی، بلکہ تے اکثر مفسرین نے یہ معنی کیتا ہے کہ انسان دیا اکھیاں ہون گیا لیکن ہر طرح دی نعمت ویکھنے تو محروم ہون گیا۔ جویں دنیا اندر انہیں اللہ دے ذکر نو ویکھنا پسند نہیں کیتا، اپنے دل وچ انہوں عزت اور مقام نہیں دیتا، اسی طرح اللہ قیامت والے دن بھی وہ نعمت دے کو دور کر لوے گا، انہوں نظر ہی نہیں آئے گی۔ پیارے وہ بڑا سونا مقام ہے، بڑی سونی جگہ ہے، اسی رل کے اللہ کو دعا کر لئیے اللہ ساڈی بتا قبول فرما لے۔ میرا چونکہ ایمان ہے کہ خطبہ جمعہ اندر جڑی دعا کیتی جائے وہ قبول ہوندی ہے، یہ سانو حدیث نے دسے ہے، سارے مل کے دعا فرما دیو اللہ سانو اپنے دار وچ سجدہ کرن دی توفیق عطا فرما دے۔ اے سننا ذرا اللہ تعالیٰ دا قرآن یہ بڑی پیاری وضاحت کر رہے، میرے ٹوٹے پیارے نبی امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پیارے نبی نے حکم ارشاد فرمایا، اے میری امت دے لوگو میں تانوں پیغام دے رہا، اللہ دا ذکر کثرت نال کریا کرو۔ ہن کثرت نال ذکر کرنے تو مراد اسے قرآن دی آیت دا ترجمان صحیح البخاری کتاب التفسیر اٹھا لینا، امام بخاری رحمت اللہ علیہ نے لکھی ہے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما انہوں نے تفسیر کی ہے، اس تو مراد اللہ دے پاک محبوب نبی نے نماز لئیے، ذکر تو مراد
مطلب انج گل کرام جیڑے بندے نے نماز تو منہ پھیر لیا، نماز تو بے رخی اختیار کر نہیں، نماز تو دور ہو گیا، اللہ تعالیٰ نے حکم ارشاد فرمایا میں او دے دنیاوی عذاب بھی دیاں گا، اس بندے نو آخرت دے عذاب نال بھی نوازاں گا۔ یہ تے کچھ دلائل تو ہم دینا چاہنا، میں قرآن دیاں 3 ایتاں پڑھنیاں نے، 3 بلکہ 4 ہو جانیاں نے، کیونکہ جو تیسرا مقام ہے 2 ایتاں دا مجموعہ ہے۔ ہن غور فرمانا یہ 4 آیات بینات، پھر 2 حدیثاں تو انہوں سنانیاں نے، پھر ایک ادھا واقعہ اگر موقع مل گیا تو بات ہو جائے گی۔ توجہ فرما دیا جانا، سارے انہوں پہلے اللہ اکبر فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى۔ فرمایا بندے تینوں سمجھ ہونی چاہیے، امت مسلمانوں بڑا سونا پیغام دیتا جا رہا، بندیا نماز کو اراد نہ کریں، اذان سنے دل دی خوشی نال اللہ دے گھر وچ آیا کر، دل دی خوشی نال اللہ دے گھر وچ آ کے اللہ دی بندگی کریا کر، اذان سن لویں تے اللہ دے در وچ آیا کر۔ اگر اذان سنے تے تیرے تک آواز تیرے کنا وچ پہ جائے، اس دے باوجود اگر تو اللہ دے گھر وچ نہ آیا، گلیاں تے بازاراں تے گھراں دے بستر دی زینت بنیا رہیا، دنیا دے کام کاج تے دنیا دی جناب دولت نو تسا جناب اپنا زیور بنایا، انہوں جناب اپنا دن دولت بنایا، انہیں جناب پیار کر دے رہے ہو، تے یاد رکھنا فرمایا سونیا اللہ اعلان فرما رہا فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ اللہ سارے نالوں پہلے او دی معیشت تنگ کرے گا۔ میں گل کراں گا وضاحت وچ جاواں، وقت نہیں ہے، موازنہ کر لینا۔ بے نماز بندہ لکھاں روپیہ لے کے بھی سکون نہیں ہو پاندا، تھوڑا ہوئے گا تد بھی بندہ بے سکونہ ہوئے گا، زیادہ ہوئے گا تد بھی بندہ بے سکونہ ہوئے گا۔ میرے محبوب نے فرمایا معیشت دے کول ہوئے گی، محنت کر کے کما رہا ہے، اللہ کسے دی محنت نہیں رکھدا، اللہ کسے نہ زیادتی نہیں کردا، لیکن سن لے وافر رزق بھی ہوئے گا، او دے اندر برکت اٹھا نہیں جائے گی، او دے وچوں سکون اٹھا لیا جائے گا، او دے اندر دنیا اس معیشت تو مراد صرف پیسہ دن دولت نہیں ہے، اس معیشت تو مراد او دا گھر ہے، او دی بیوی او دے واسطے نافرمان ہو جائے گی، فرمایا او دا جناب بیٹے او دی اولاد او دیاں بیٹیاں او دیاں نافرمان ہو جان گیا۔ اتنے نہیں تے آردا عن ذکری فإن لہ معیشت ضنکا، ایدہ معنی ایمیں میں کرا جنہ دیاں بیٹیاں ویائیاں وریاں گئیاں نے اگلے گھر وچ بھی اللہ انہاں نو سکون نہیں ہو دیندا، اللہ انہاں دا سکون اٹھا لیندا ہے، اپنے گھر وچوں سکون لوے گا تے بیٹیاں والے معاملات اندر پریشان ہو جائے گا، ادھروں دا سکون ویران کر دیتا جائے گا۔ اگر گھر بے سکون بیٹیاں والے پاسوں بے سکون آئے گا تے انج آخلما سونیا اللہ اولاد دے معاملات اندر بیٹیاں بلوں نہ فرمانی آ جائے گی، بیٹا کسے نہ کسے جرم وچ عدالت دے کٹہرے وچ کھڑا ہوئے گا، باپ اپنی پگڑی لا کے جج دے پیراں وچ رکھدا پیا ہے تے کہی جا رہے میرے کول اتنے وسائل نہیں نے، جج جی میرے پتر دا فیصلہ سنا دیو۔ یاد رکھنا سونیا اللہ دی ذات نے فرمایا اے بھی تیرے کو نہ ہو سکیا تے ذہن چ رکھ لینا، آپس دے وچ 8-10 بیٹے گھر وچ ہون گے تے سارے ایک دوجے دے دشمن ہو جان گے۔ مطلب کیا ہے سونیا دنیا دی زندگی تیرے واسطے تنگ کر دیتی جائے گی۔ وَإِنَّ لَهُ معیشت
معیشتم زنکا، اے جڑا زنکا ہے نا اے دس رہا ہے دنیا دی ہر پریشانی اس بندے دا مقدر ہے جڑے بندہ نماز نہیں ہو پڑھدا، نماز دے قریب تر نہیں ہو آندا۔ اللہ دے پاک محبوب نبی نے فرمایا سن دیا جانا ذرا اور اگلے مقام دے دوسرا قرآن دا مقام لے لینے سورہ مریم آیت نمبر 59 ہے۔ سورہ مریم دی اللہ دی ذات نے قرآن پاک اندر بیان فرمایا وَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا۔ فرمایا سونیا وَخَلَفَ مِن بَعْدِهِمْ اپنے وڈیاں و نظرہ پالو، اپنے جناب پیچھے اپنے آبا و اجداد تے نظرہ پالو، او سارے اللہ دی بندگی کرن والے، اللہ نو یاد کرن والے، اللہ تعالیٰ دا ذکر کرن والے، اللہ تعالیٰ دی ہاں نماز پڑھن والے، رکوع و سجود کرن والے، اللہ دے ہاں جلسہ استراحت کرن والے، لمبے لمبے قیام کرن والے، لمبے لمبے رکوع کرن والے، لمبے لمبے سجدے کرن والے، من بعدہم خلف الگے بھی اللہ دی ذات فرمایا بڑے تے نمازی بن گئے مگر تربیت ناکام ہو گئے، اگے بچے آئے تے بچیاں نے نماز وال توجہ ہی نہ دیتی، اللہ نہ سونیا کیونکہ تربیت نظر نہ آئے، رب دی ذات نے فرمایا وَنَحْشُرُوا يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، اس تو مراد میں ایمانہ لوانا سونیا تینو اللہ ہر طرح دی نعمت دنیا چ دے کے تینو دس رہا ہے نماز پڑھی دیئے، اگر نماز نہ پڑھیے اللہ دی ذات اولاد جیسا مٹھا میوہ وہ بھی تیرے واسطے تباہی دا ذریعہ بنائے گا سونیا۔ آویگ لے ایک بابا صحیح البخاری دی حدیث ہے نا اللہ دے پاک محبوب نبی نے فرمایا قیامت والا دن آئے گا ایک بندہ 60 سال دی عبادت لے کے اللہ دے در وچ کھڑا ہوئے گا، اللہ دے در وچ کھڑا ہوئے گا، اللہ دی ذات فرمائے گی سچ نہ ہو کیویں نہ ہویا، ایک کہے گا اللہ میں 60 سال تیرے سامنے سجدے کر کر کے آیا، اللہ 60 سال تک میں تیرے در وچ جھکدا رہا ہاں، اللہ 60 سال تک میں تیرے جناب دار اندر جبین نیاز جھکانا رہا ہاں، اللہ 60 سال نمازاں پڑھیاں نے، قیام کیتے نے، رکوع سجود کیتے نے، اے میرے شاہ میری نمازاں ویکھ لے میں تیرے کول آیا، اللہ دی ذات فرمائے گی جھوٹیا بندیا جھوٹ مارنا ہے، اللہ جی سونیا جھوٹ نہیں ماردا، اللہ دی ذات فرمائے گی ہاں جھوٹ مارنا ہے، 60 سال دی نماز تیری پلے پا دیتی جائے گی، ضائع کر دیتی جائے گی۔ پوچھیا گیا ہے سونیا گل کی ہے، اللہ دے قرآن نے دسیا ہے وَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا۔ فرمایا سونیا غور کر اللہ دے قرآن دے الفاظات دے غور کر درا، فرمایا فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ، آپ تو نمازہ پڑھتا رہا ہے جدے اندر کوئی شک نہیں ہے سونیا، نمازہ 60 سال تک پڑھیاں ہون گیا، من بعدہم خلفن بل گھر بچ دعوت کیوں نہیں دیتی، چھوٹیاں بڑیاں دعوت کیوں نہیں دیتی، تیرے بچے سن تیری بیوی ہے تیری ابوان نے تیرے داد جنا پوتے تے پوتیاں دوترے دوتریاں سارے گھر دے افراد موجود سن مگر دونوں نو دعوت کیوں نہ دیتی، آسمان والا فرمائے گا دس تیرے گھر وچ تیرا کنٹرول نہیں سی کیا میں تینوں اختیار نہیں سن دیتے، اللہ جی سونیا میری بیوی میرے تو باری ہو گئی، بچے میرے تو باری ہو گئے، رب نے فرمایا بندیا پھر بھی جو مرضی ہو جاندہ میں نے تینوں ہی گھر وچ انہاں دا والی وارث بنایا، میں سارے جتنے معاملات تیرے کنیاں تے رکھے سن پیسیاں دے بارے ہو تیرے کو سوال کرتے سن دس تو کی کیتا ہے، تو انہوں نے پوچھے میرے کو جو پیسے
منگنے نماز تو کیوں نہیں پڑھدا؟ میرے کولوں دولت منگنے دس میرے نماز کیوں نہیں پڑھدا؟ اللہ نے سونیا ویکھ لے او جناب فرمایا فخلف من بعدہم خلف نا خلف پیدا ہون والے اللہ دی بندگی تو دور ہون والے فرمایا اضاعوا الصلاۃ انہاں دا سوائے او اج دا نمازاں ضائع کرن گے اللہ دے رسول نے گل سمجھ نہیں آئے نمازاں پڑھتے بھی ہون گے پھر ضائع کیویں کردے ہون گے اے محبوب سونیا اے ویکھ لے سونے محبوب نے دسیا ہے اور نمازاں تے پڑھتے ہون گے دنیا دے کام کاج وچ لگے رہندے نے نا اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات کدی ایک رکعت لیٹ ہو گئے کدی دو ہو گئے کدی جناب چار رکعتاں لیٹ پڑھیاں آ کے اللہ دے رسول نے دسیا ہے قرآن دا معنی اور مفہوم سمجھ لینا سونیا اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات ایک گل دس رہی ہے واتبعوا الشہوات دنیا دی شہوات دنیا دی اتباع کردا رہا ہے نماز ضائع کر کے پڑھدا رہا ہے نماز ضائع کردا رہا ہے چھوٹیا بڑیا سارے دے سارے لوگ اذاناں تے سوندے سن اچھا ہنے چلا جانا وا ٹھہر جا جے 5 منٹ رہندے نے چلیا جانا وا جس ویلے نماز دا ویلا ہویا آیا واش روم وچ گیا وضو کر دیا 3 رکعتاں نکل گئیاں آ کے پیچھے رل گیا فرمایا اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا فرمایا سونیا پریشان ہوئی نماز ضائع کرتا رہا ہے غم کاج نو ترجیح دیندا رہا ہے نماز ضائع کرتا رہا ہے اللہ اللہ سونیا سن لے ویریا توجہ فرمانیا جانا نماز ضائع کر دینا اے انسانیت نہیں ہے میرے محبوب کریم نے فرمایا سونیا جس ویلے اللہ قیامت والا دن حشر پہ جنا پیش کرے گا جہنم دا ایندھن آئے گا جہنم وچ جائے گا فرمایا اللہ دی ذات فرمائے واتبعوا الشہوات فسوف یلقون غیا فرمایا سونیا اعلان کر دیتا جائے گا انہوں پکڑو تو کو سلاسل اندر بنو انہوں جہنم میں چھٹیا جائے انہوں جہنم میں چھوڑ دیتا جائے فرمایا 70 سال دی مسافت دا سفر کر کے جہنم دا جڑا سارے نالوں نچلا گڑا جس اندر لوگاں دے جلن والے سونیا زانی تے زنا کرن والے لوگاں دے وجود وچوں گندگی نکلنے والی پھوڑے تے پیر تے کچلاؤ فرمایا جس گڑے اندر جمع کیتی جائے گی نا انہوں غیا کیا جاندہ ہے اللہ دے رسول فرما دینے جہنم میں اس گڑے وچ بے نمازہ نوں گھوتے دیتے جان گے 60 سال دی عبادت اس غرض نال ناکام کر دیتی گئی 60 سال دی عبادت اور یارو اسی تے پڑھ دے ہی نہیں یارو اسی تے جڑے آندے ہی نہیں یا اللہ جڑے نمازی نے مزید پکے نمازی بنا دے تے جڑے نہیں نمازی اللہ سنو سارے 5 وقت دا پکا نمازی بنا دے اللہ سونے کدے کمی بتائی ہو جائے نا کدھر خدا تے وہ دی معافی رکھی ہے شریعت نے مگر سونیا ہر نماز نو ضائع کرنا ہر نماز نو جان بوجھ کے ویران کرنا بازار کھڑوتے رہنا دوستہ یارانہ گپ شپ کر دیا رہنا کوئی دعا سلام کرنا رہا جی پھر ظاہری گل ہے مولوی جی دنیا داری بھی تے کرنی ہوئی نا یارو ویکھو تسی دنیا داری پیچھے نماز ضائع کرن دے ہو آسمان والے سونے رب دا قرآن ویکھ لے سونی کلام دس رہی ہے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا ایسا بندہ جڑا جان بوجھ کے ویلے ضائع پیا کردا ہے سونیا اذانہ سنیا نماز پڑھنا آیا سن لینا پچھلی ایت اندر میں دس رہا سونیا ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا
اے معیشت تو مراد صدقہ تو مراد اے یہ نا اللہ سجدے جیسی نعمت تیرے کو لے رہا ہے اللہ تیرے کو سجدے جیسی نعمت کوئی جا رہا کیوں سونیا تو جان بوجھ کے نماز ضائع کرتا رہا ہے نماز پڑھی تے ہوئے گی لیکن اللہ دے در وچ اجر نہیں ہوئے گا نماز پڑھی تے ہوئے گی اللہ دے در وچ بندیاں تیرے کو کھڑا ہونا مشکل ہو جائے گا نماز ضائع کرتا رہا ہے ویکھ لوی تیرے تے پکڑان والی ہے آؤ تر آگے مقام بڑھا لینے ہاں میرے محبوب کریم نے فرمایا سنیا و جناب وَيَوْمَ يُكْشَفُ عَنْ سَاقٍ وَيُدْعَوْنَ إِلَى السُّجُودِ فَلَا يَسْتَطِيعُونَ سورہ قلم جناب آخری جڑا رکوع ہے نہ دیا جناب پہلی آیت فرمایا یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارهم ترهقهم ذلہ وقد كانوا يدعون الى السجود وهم سالمون سننا پیغام سنیا اللہ دے قرآن دا زینت القرآن دا سونیا قرآن دا سریائے پیغام دے رہا ہے اللہ دے پاک محبوب نے فرمایا قیامت والا دن ہوئے گا قیامت قائم کر دیتی جائے گی اللہ سونیا چرند پرند دنیا دی تمام تر مخلوقات میدان معاشر وچ اللہ دے در وچ کھڑیاں ہو جان گیا اللہ سونیا اللہ اپنے عرش تے مستوی ہوئے گا قائم ہوئے گا نا اچانک اللہ ان ساق تو مراد پنڈلی لے گئی ہے فرمایا پنڈلی تو کپڑا اٹھائے گا اللہ سونیا جس ویلے پنڈلی تو کپڑا اٹھے گا جڑے نمازاں پڑھتے رہنے سونیا اللہ دی بندگی کرتے رہنے اللہ سونیا اس وقت اللہ دے در وچ الی السجود سجدہ کر جان گے تے بعد لوگ ہو جے ہوں گے نا جڑے لوگ سجدہ کرن دی کوششاں کرتے ہون گے پر چھوڑیا سجدہ نہیں کر پاون گے انہاں دی کمر وچ لوہا بھر دتا جائے گا اے جڑا لوہے والا ترجمہ ہے میں ویسے اپنی طرفوں کر رہا سمجھانے واسطے اللہ سونیا فرمایا انہاں دی کمر سیدھی کر دیتی جائے گی اے الٹے پر گر جائے گا مگر سونیا سجدہ نہیں کر پائے گا فلا یستطیعون سجدہ نہیں ہوئے گا استطاعت نہیں ہوئے گی طاقت نہیں ہوئے گی سونیا یستطیعون تے سونیا استطاعت نہیں ہوئے گی نا اے جسم وچ او طاقت تے ہوئے گی نا مگر سونیا سجدہ نہیں کر پائے گا دنیا تے گوڈیاں گٹیاں دے بہانے بنانے والے دنیا تے کہنا ہے میرے کو تو سجدہ نہیں دیتا جانا میں جناب میری حالت ٹھیک نہیں مولوی جی میرے کپڑے نپاک رہندے نے سونیا اپنی دنیا دے بہانے تلاش کرتا رہنا ہے آسمان والے رب نے فرمایا نہ میرے پیارے بندے جس وقت تو میرے کو لائے گا کسی قسم کا کوئی بہانہ تیرے واسطے نہیں ہوئے گا فرمایا سونیا پنڈلی تو نکاح اٹھیا وے کہ سجدہ کرنے والے سجدے جان گے لیکن جنہوں نے دنیا اندر بہانے بنائے دنیا دے اندر دنیا دے معاملات نو ترجیح دیتی ہے دنیا دے مال و متاع نو سونیا اذان ہو گئی گھر وچ مہمان آئے نے تے بندہ سوچدا ہے میرے گھر مہمان آئے نے نا میں 10 منٹ جا کے نماز لیٹ پڑھ لواں گا مہماناں دا کی اعتبار ہے جناب آن دوبارہ یا نہ آن زندگی دے میلے دوبارہ ہون یا نہ ہون کدی یہ گل تو سوچیے اپنے جناب اس معاملات کے ملاقات ہوئے یا نہ ہوئے اس بندے نال کیونکہ دنیا داری ہے نا جنوں ترجیح دیندا پیا ہے کدی یہ بھی تے سوچ لیا کرنا اذان ہو گئی ہے نماز دا ویلا پیا جاندا ہے دوبارہ پتہ نہیں اگلی نماز پڑھنا نصیب ہوئے یا نہ ہوئے تے دنیا دے نال ناتے ٹوٹ جان گے نا اللہ نہ سونیا آخرت والے رب نال اللہ سونیا پیارے پیارے اللہ نال جان ملاقاتاں ہون گیاں او دے بارے بھی سوچیا کر او دے بارے بھی غور کریا کرنا دنیا دے کام کاج کرو انکار نہیں ہے اللہ دی عبادت دا حق اللہ نو دے دیو آؤ ذرا سونیا اور سن لینا دنیا والیو پھر کی ہوئے گا خاشعۃ ابصارهم ونحشرهم
یوم القیامت اعما ونحشره یوم القیامت اعما، اندھا کر کے قیامت والے دن اٹھایا جائے گا سونیا، معیشت بھی تنگ ہو جائے گی، آخرت بھی ویران کر دیتی جائے گی۔ فرمایا سونیا خاشیۃ ابصارہم ترہقہم ذلہ، فرمایا آنکھیاں تے پٹیاں بند دیتیاں جاون گیاں، ہاتھ پیچھے بند دیتے جائیں گے، پیر اندر توق پا دیتے جاون گے۔ اللہ دی ذات فرمائے گی سونیا وقد کانوا یدعون الی السجود وهم سالمون، کدی غور کر لینا جس ویلے صحیح سلامت سے اذانا ہونی اسانا دنیا تے مالوں متا دے بہانے بڑھاندا رہندا، وقد کانوا یدعون الی السجود وهم سالمون، جس وقت صحیح سلامت سے سجدہ نہ کر پایا آج سجدہ کرن دی کوشش بیا کرنا ہے۔ او سونیا ادھے تے دنیا دا اصول بھی ہے نا، بندہ بجرا بچپنے چھتے ماں آخ دیئے میرا پتر ہے یہ بچہ انہوں ٹھانڈ لگ دیئے انہوں نمازی نہ بناؤ، ادھے تے توجہ نہ دیو سونیا۔ پھر اسی طرح بچہ جوانی چاہیا، ماں باپ آخ دینے بچے تے جناب بڑیاں ذمہ داریاں نے، انہیں تعلیم بھی حاصل کرنی ہے، انہیں دوسرے کام بھی کرنے کروانے نا، انہیں کام ترقی کرنی ہے، کورس کردہ پہ آئے، ماں باپ دنیا دے اصول بیان کر دے پہنے، آخ دینے جناب یہ نماز نہیں پڑھ سکے گا، حتیٰ کہ نتیجہ آیا جس ویلے بابا جان بن گئے نا گوڑیاں گٹیاں تے جان نہیں رہے، اس ویلے کہنے لگا ہون میرے کو نماز نہیں پڑھی جاندے، اس دی وجہ کی ہے میرے گوڑیاں گٹیاں درد ہندی ہے نہ سونیا۔ میں آخنا ہاتھ بن کے اگر حقیقت میں پردہ اٹھا لیندے ہو اللہ دی قسم دنیا دے سارے کام ہو سکتے ہیں، سجدہ کیوں نہیں ہو سکتا؟ دنیا دے سارے کام ایک شہر تو دوسرے شہر تے موٹر سائیکل تے بیٹھ کے جائیں، کاراں تے بیٹھ کے جائیں، محنت مزدوری کرنی پوے تے کر لویں، سارے کام کرنے پین تے کر لویں، لیکن جے اگر تینوں اللہ دے در وچ جھکن دا ویلا آوے تے گوڈیاں گٹیاں دے بہانے کیوں بھئی؟ او یارا ایک گل سمجھ لے اللہ دی ذات فرما رہی ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، تیرے گوڑیاں وچ درد نہیں ہے، اللہ نے تیرے کو سجدے جیسی نعمت لے لئی ہے۔ او سونیا تیرے گوڑیاں وچ جان موجود ہے مگر تیری نیت دا فطور گندا ہو گیا، ساری زندگی تو نمازاں نے پڑھیا، بوٹے وارے جا کے نمازی کیویں بنے گا، ساری زندگی ویرانیاں لت گئیاں، ساری زندگی تباہیاں پھر گئیاں۔ آؤ ذرا دو حدیثاں تے غور کرنے ہاں، میرے ٹواڈے پیارے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے نبی نے حکم ارشاد فرمایا ہے، سونیا میرے نبی عرض کر دینے قیامت والا دن آئے گا، بے نماز بندہ اللہ دے در وچ کھڑا کیتا جائے گا، اللہ دی ذات فرمائے گی ہے کیوں خاشیۃ ابصارہم ترہقہم ذلہ، آنکھاں بھی بندیاں ہوئیاں نے، ہاتھ پیر بھی بنے ہوئے نے، وجود سارا دا زمین تے گریا پیا ہے، اٹھاؤ انی ذلت کا دے واسطے، انی جناب اے واسطے تباہیاں کا دے واسطے اللہ دی ذات فرمائے، حتیٰ کہ علم رکھتا ہے پتہ ہے کہ میرا بندہ بے نماز ہے مگر اس دے باوجود سونیا اللہ دی ذات پوچھ رہی ہے، پوچھو تے صحیح نہ کا دے واسطے نو تکلیف آ رہی ہے، اللہ اے بندے دی زبان کینچی نال کٹ دیتی جائے گی، جسم دے سارے عذاب بول دے ہون گے، اے گل آخ دے ہون گے نا اللہ اذان نہ سنیا اے جناب اللہ پر چار پائی تے لیتے آ رہا بہانہ کی ہے جی میرے گوڑیاں گٹیاں چ درداں ہوندیاں نے، آویز میں اذان سنیے نا، اے بار کاروبار لگا رہا ہے، اے خیال ہی نہیں آیا نماز دا ویلا پیا جاندا ہے، نماز میری پئی ضائع ہوندی ہے نا، میں نماز جا کے پڑھ لواں، فرمایا نانا سونیا انہیں جناب اللہ اوپر دنیا دے کام کاج نو ترجیح دیتی ہے، فرمایا سونیا ذلت اس واسطے دا مقدر بن گئی ہے، فرمایا اے ذلت ایتھے ہی نا رب دی ذات فرمائے گی اے ذلت ایتھے ہی نا، فرمایا نا اللہ جی سونیا تین جہان نے تین جہان نے نا تین جہان اندر بے نماز نو ذلت والی زندگی دیتی
جائے گی نا دنیا تے آئے گا دنیا دا سکون وَنَحْشُرُ يَوْمَ الْقِيَامَةِ يَوْمًا اگے سن وَمَنْ عَرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا جس گھر دی معیشت تنگ ہو جائے اللہ اللہ سارے گھر دے جیو دے تو جدا جدا ہو جاون سارے دنیا دے لوگ ایک دوجے تو تنگ ہو جاون میاں بیوی دا آپس وچ پیار نہیں ہے وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ فرمایا سونیا قیامت والے دن اپنے حشر یاد رکھی سونیا یہ ویکھ لے اللہ دی ذات فرمایا تے میرے پیارے بندے سن لے تو اپنا جناب ویلا پاس کرتا رہا ہے جناب اولاد دے والدین وچ محبت نہیں ہے وَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا میرے محبوب نے فرمایا قیامت والے دن سونیا دنیا تے اللہ نے معیشت اندر چھڈی ہے قبر دا معاملہ آئے گا بندہ مر جائے گا مرنے دے بعد اور سننا میرے پاک محمد رسول اللہ نے فرمایا جس ویلے بے نماز بندے نو موت آئے گی نا بے نماز بندہ نمازہ ضائع کرن والا بندہ نمازہ نو ترک کرن والا بندہ اذانہ سن کے کم کاج کرن والا بندہ وَقَدْ كَانُوا يُدْعَوْنَ إِلَى السُّجُودِ وَهُمْ سَالِمُونَ ہاتھ پیر جس ویلے صحیح سلامت سن کم کر دے سننا اس ویلے سونیا نماز دے نیڑے نہیں آیا إِلَى السُّجُودِ سجدے دے قریب نہ آیا مالک سونا اعلان کر رہے ہیں سونیا قبر وچ جان تو پہلے موت آئے گی نا موت جس ویلے انہوں آئے گی نا انہی کو پیاس اس بندے نو لگی ہوئے گی نا میرے محبوب نے فرمایا نالیاں دا پانی پھر دریاواں دا پانی نہراں دا پانی حتیٰ کہ سمندراں دا پانی بھی دے منہ وچ پا دیتا جائے دی پیاس کم نہیں ہوئے گی اللہ میری توبہ اللہ میری توبہ حجے بھی ویلا ضائع کرنا ہے سونیا حجے بھی نماز دے ویلے نو ضائع کرے تے تیری مرضیاں نے سونیا اپنے مقدر خود پہ چڑھنا ہے سونیا میرے نبی فرماندے نے موت ویلے ایدے تے سختی اتنی آئے گی نا ہون دوسری حدیث تے غور فرمانا قیامت والے دن یعنی دن چیزیں سننا عالم دنیا عالم قبر تے عالم حشر جہالت دے وے ذلت و رسوائی دا شکار بندہ اللہ دے دار وچ پیش کیتا گیا اللہ فرمائے گا ثم تری فی النار انہوں پکڑو جہنم میں سٹاؤ اللہ دے رسول فرماتے نے جس وقت انہوں جہنم رسید کیتا جائے گا جہنم دے اندر جڑے عذاب دے نال ہوون گے میں رات ایک حدیث پڑھ رہا سا اللہ دی قسم ایمان جناب اس طرح وجود جڑا ڈر گیا خوف دا ماریا اللہ دی ذات فرمائے گی اے جڑے فرشتے نے نا جڑے تیرے کندھیاں تے بٹھائے گئے نے نا او جہنمی تے ہوئے اللہ سونیا انہاں دے ناخن بڑے تیز تیز ہون گے نا فرمایا انسان دے چہرے تے مار رہے گے نا حکم دیتا گیا ہے سجدہ کر سجدے والی جگہ تے سونے بندے دا چہرہ آندا ہے حدیث سے پاک ہی چاندے دوسری حدیث ہے آپ نے فرمایا اے دے چہرے تے او فرشتے جڑے نے نا او ناخن والا پنجا اپنا ہاتھ والا مارن گے نا اینو پکڑ کے زمین تے مار دے ہوئے نظر آون گے کدی ادھر مارن گے کدی اس پاسے مارن گے سونیا مار مار کر کے حالت ہوئے گی نا ہڈیاں تو گوشت جدا ہو جائے گا ہڈیاں ٹوٹ کے چور چور ہو جاون گیا پھر اللہ دی قدرت کاملہ نا اے دوبارہ پھر ہڈیاں جڑ جان گیا نا فرشتہ پھر اسی طرح اور ڈراؤنیاں شکلہ لے کے او بے نمازو سنو جہنم دے وچ جڑا حشر ہون والا ہے سونیا اللہ اللہ اے دے منہ وچ الفاظ ہون گے نہ ڈراؤ اللہ دا واسطہ جوڑ دیں گے اللہ دی ہاتھ جوڑ کر کے جہنمی دروگیاں دے سامنے اے معافیاں طلب کر دے ہوئے نظر آون گے نا کہیں گے ایک بار چھڈ دیو ہن نماز پڑھ کے آواں گے ہن بندگی کر کے آواں گے اللہ دی ذات فرمائے نا ہن ویلے سارے گزر گئے بندیا تیرو سمجھ ہونی چاہیے دسی نا وقد كانوا يدعون الى السجود وهم سالمون سونیا جس وقت صحیح سلامت سے نا اذان سن کے ویلے پاس کرتا رہا ہے فرمایا میرے فرشتے ہو انہوں پکڑو انہوں اسی طرح مارو انہوں سزاواں دیو فرمایا جنی
زندگی نمازہ ضائع کردہ رہا ہے 40 سال تک اگر تو سونیا نمازہ ضائع کی دیا ننا یا اس طرح ترجمہ کر لگا 60 سال تیری زندگی 60 سال تو اللہ دی عبادت وچ نمازہ لے کے جائے نا لیکن سونیا حشر اللہ دی ذات فرمائے جا میں تیری 60 سال دی نماز ضائع کر چھڑی ہے جہنم دے اندر سونیا 60 سال تک لتر پندے رہن گے 60 سال تک فرشتے اسی طرح غصے تے جناب پوری تپش نال جنہوں چک چک کے زمین تے مار دے رہن گے سونیا جہنم دا ایک دن 50,000 سال دے برابر رہے گا سون ذرا حشر تیرا کی اون والا ہے عالم دنیا تیری معیشت تنگ تیری بیوی تیری نا فرمان تیری اولاد تیری نا فرمان تیرا گھر تیرے واسطے تنگ کر دیتا جائے گا معاشرہ میں بچے جوان ہو جاور چوک کے نا ماں پیڑ کر بار سٹ دے دو جاتا ہے جال بابا پڑے ہو حشر یاد کر وجہ کیا ہے نماز نہیں پڑھی وجہ کیا ہے نمازی خود بنے بچے نو نمازی نہیں بنایا وجہ یہ ہے کہ خود تے تو دین تو دور ہی رہا سجدے تے کیتے نے مگر کوئی پتہ نہیں یارو اسی نماز تے پڑھنے اللہ سانو مزید توفیق عطا فرما دے اللہ اے ساڈی عبادت اپنے بارگاہ اندر قبول فرما لینا سونیا میں التجا کرنا اللہ سانو سارے پکا سچا سچا نمازی بنا دے اللہ اکبر اللہ یارو اتنا کچھ سن لین دے بعد بھی اگر انسان دا دل نرم نہ ہوئے میں سمجھنا انسان دی بدبختی ہے انسان دی بے عقلی ہے انہوں لا شعوری ہے جنہوں بے شعور انسان ہے اے بندہ جس بندے دے سامنے اتنا کچھ پیش کیتا جائے اللہ دے سونے محبوب دی سچی زبان دے الفاظ قرآن دے موتی تواڈے سامنے بیان کیتے نے پھر بھی بندہ سبق حاصل نہ کرے پھر بھی نمازی نہ بنے پھر بھی جان کے نمازاں نو ضائع کرے اذان سنے تے 2-3 دن رکعتاں لیٹ آ کے پڑھے تے پڑھدا پھرے اللہ دی قسم ایسی نماز اللہ دی بارگاہ وچ نہیں قبول ہوندی جنہوں نہ پریشانی ہوئے تے جمعہ پڑھ کے قرآن کھولے پڑھے قرآن دے سب الفاظ موجود نے فخالف من بعدهم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشهوات فسوف يلقون غیا ادا ترجمہ تسی اپنے آپ پڑھ لینا تفسیر پڑھ لینا اکھا کھل جان گیا اللہ دی قسم آج نمازی بن جاؤ فائدہ ہے دنیا جل آخرت اور اللہ حشر بھی بہتر فرمائے گا اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین مجمع